نوجوانوں سورہ کوثر تو پہلے انہوں نے دیگر صورتیں بھی نازل کیتیاں انہاں صورتاں بھی اللہ نے یار دی شانہ بیان کیتیاں کدھر فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی اللہ نے فرمایا کملی والے آؤ تیرے رب نے تینوں چھڑیا بھی نہیں تیرے نال ناراض بھی نہیں ما ودعک ربک وما قلی اللہ نے فرمایا نہیں نہیں ایسا تینوں نہیں چھڑیا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى یہ بھی فرمایا جو جو بیلا گزرتا جائے گا اسی تیریاں شانہ بدا دے جاواں گے اگے فرمایا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ تیرا رب اینا تینوں دے گا سونیا تو راضی ہو جائے گا اگے جا کے ارشاد فرمایا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ اساں تیرا سینہ تیرے واسطے کھولیا وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ جڑے بوجھ نے تیری کمر نو توڑیا اساں بوجھ بھی تیرا ہلکا کر دیتا ہے اللہ فرمایا کملی والے آؤ اساں تیرا سینہ بھی تیرے واسطے کھول دیتا ہے کدھر فرمایا بَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ اساں تیرا ذکر بھی بلند تیرے واسطے کر دیتا ہے اللہ یار دیاں شانہ گنوائی جا رہے آؤ گنوائی جا رہے آؤ ادھر قرآن دے 30 پارے بھی پورے ہو گئے اللہ یار دیاں شانہ سنائی جا رہے آؤ جدو 30 پارے تے کلام ختم ہو لگا آخر تے جا کے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا قرآن مکھ چلے آئی سپارے ختم ہو چلے نہیں کیڑی کیڑی گنتی کرا کے دساں بس اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ
صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم آدھے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تسی ویکھ دے ہووگے کہ کی ہے تے میں انہوں سمجھنا کہ وہ چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھول پے، میں انہوں یہ سمجھنا کہ چنگیاں دے لڑ لگیاں میری چولی پھول پے۔ اللہ تعالیٰ یہ سارے دی محبتوں قبول فرما کے اجر کثیر عطا فرمائے۔ وقت قلت میں بات بلا تمہید شروع کر رہے ہیں۔ اللہ نے ارشاد فرمایا انا اعطیناک الکوثر، آسان ترجمہ فرمائے محبوب اسا توانو کوثر عطا فرما دیتا ہے۔ فصلی لربک وانحر، اپنے رب دی نماز پڑھو اور قربانی کرو۔ ان شانئک ھو الابتر، بے شک تہاڈا دشمن ابتر جاوے گا، بے نشان جاوے گا۔ قرآن مجید فرقان حمید دی سب تو چھوٹی صورت الفاظ دے لحاظ نال، مگر عظمت دے لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی صورت ہے۔ اللہ نے اپنے محبوب تے قرآن عربی زبان وچ نازل فرمایا۔ ہن عرب زبان دے اندر قرآن بھی عربی زبان چاہے تو یہ ثابت کرنا بڑا مشکل سی کہ ایک کلام اللہ نے بھیجے۔ کافرہ نے کلام سن کے آکھیا کہ یہ تے ساڈے کلام ورگا کلام ہے، انج دا کلام تے اسے بھی کر سکنے ہیں۔ اللہ نے فرمایا جو تسی کر سکتے ہو تے قرآن ورگی کو کتاب لائے ہو۔ ہن سارے مکے دے کافر بیٹھ گئے کہ اسی قرآن دی مثل ایک کتاب لے کے آئیے۔ سارے بیٹھ گئے مگر بڑی کوشش کے باوجود بھی اہل زبان کو انہوں نے خبر ہوگی کہ اسی انج دی کتاب نہیں لکھ سکتے۔ پھر انہوں نے یہ دعویٰ رکھیا کہ اسی انج دا کلام کر سکنے ہیں۔ اللہ نے ارشاد فرمایا اگر تسی انج دا کلام کر سکتے ہو چلو پوری کتاب نہیں، کو 10 صورتاں قرآن دی صورتاں ورگیاں بنا کے لے آؤ۔ وہ پھر بیٹھ گئے کہ آؤ چلو 10 صورتیں بنا لئیے، 10 بھی نہ بنا سکے۔ پھر انہوں نے خیال آیا کہ ہووے نہ کہ اسی یہ مشہور کر دئیے کہ یہ محمد عربی دا اپنا کلام ہے، یہ اللہ دا کلام نہیں۔ اللہ نے سورۃ الکوثر نازل فرمائی نا، ہن پڑھا قرآن تسی اچھا سبحان اللہ فرماؤ۔ میں پچھلے جمعے نہیں سایا تو پچھلے جمعے دا بھی ادھارے سبحان اللہ دا توڑے وال بھائی، جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چک کے جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ، اور اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رشاہ فرمایا ان قلتم فی ریب مما نزلنا على عبدنا فأتوا بسورة من مثله وادعوا شهداءكم من دون الله إن كنتم صادقين۔ اللہ نے فرمایا چلو پھر انج کر لینے کہ فأتوا بسورة من مثله، قرآن دی جڑی سب تو چھوٹی صورت ہے نا او دے ورگی ایک کوئی بنا کے لائے، جڑی سب تو چھوٹی ہے فاتو بسورت، جڑی تا دے نیچے 2 زیرہ نے نا، یہ دا مطلب ہے کہ سب تو چھوٹی، سب تو چھوٹی کیڑی ہے سورۃ الکوثر ہے۔ فرمایا تسی سورہ کوثر بنا کے لائے ہو۔ ہن سارے مکے دے کافر مل کے بیٹھ گئے، کہنے لگے کہ زبان بھی ساڑی ہے بھی عربی ہے تے ایک صورت بنانے چاہ حرج کی ہے۔ سارے مل کے بیٹھ گئے پر قرآن دی ایک سورہ کوثر دی مثل نہ بنے۔ شام تک بیٹھے رہے تے اپنی عاجزی دا اظہار کر کے اٹھ پے تے کہنے لگے نہیں ما ھذا کلام البشر، اے کسے بندے دا کلام نہیں، اے کسے بندے دا کلام نہیں۔ اتھے مفتی احمد یار خنیمی نے بڑی محبت دی بات لکھی، آپ فرما دے جڑا اللہ فرما رہے نا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ، فرما دے ایک سورت قرآن دی تے ایک سورت محمد دی، ایک قرآن دی سورت دی نہیں محمد دی سورت دی گل ہو رہی۔ اللہ فرما دا کوئی انج دی سورت ہی لے ہو جڑی بولے تے قرآن دی سورت بن جاوے۔
کوئی انج دی صورت لے آؤ جڑی بولے تے قرآن دی صورت بن جائے. عرب دے شاعر جدو کوئی چنگا کلام لکھ لیندے سن نا، کوئی اچھی غزل، اچھی نظم، تے انہوں کعبے دے دروازے دے اتے آ کے نا تے چسپاں کر دیندے سن کہ لوگ پڑھن تے میری شاعری دی تعریف کرن میں مشہور ہو جاواں کہ کیا کمال دا شاعر ہے. ہن جدو سورہ کوثر آئی نا تے میرے نبی نے اے بھی لکھوا کے تے کعبے دے دروازے تے لا دیتی، فرمایا لیاؤ ادنا چنگا کلام. کیونکہ رواج ایسی کہ جدہ کلام سب تو خوبصورت ہوندہ سی او دروازے تے چپکیا رہندہ سی، جب تک کوئی او دے نالو اچھا کلام نہیں سی کردہ او اٹھے ہی رہندہ سی. جدو کوئی شاعر او دے نالو اچھا کلام کردہ پرانا اتار کے پھر نیا لگایا جاندہ. پر جدو سورہ کوثر آئی نا تو میرے نبی نے کعبے دی دیوار تے لگایا، فرمایا ہن لکھو دے نالو چنگا، ہن کوئی دے نالو چنگا کلام لکھو. پھر انہوں اتار کے دی جگہ او لگایا جے. پر کون اتارے تے کون لکھے قرآن دے نالو سونا کلام؟ عرب دا ایک شاعر او دے مکے دے اندر شاگرد بڑے سن، او دنیا تو بیزار ہو کے نا تے ایک پہاڑ دی غار اچھ چلا گیا. شاگرداں عرض کی تھی حضور اسی تو انہوں شاعری سنانے ہاں، تسی ساڑیاں غلطیاں کر دیو، ساڑا کلام درست ہو جاندہ ہے. تے ہون تسی پہاڑ چ ڈیرے لالے غار اچ ساڑا کلام کون درست کرائے گا؟ انہیں آکھیا کہ تسی اتھے ہی آ جایا کرو، غار دے اندر کسی چیز پتھر تے اپنی شاعری لے کے سٹیا کرو، میں انہوں درست کر کے بار سٹ دیا کرانگا، میں نو ملن کوئی نہ آوے. جدو سورۃ الکوثر نازل ہوئی نا تے ایدے چھ 3 آیتہ سن. قرآن دا ربط دیکھ، اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. او دے ایک شاگرد نے کعبے دے دروازے تے جدو صورت لکھی گئی تو انہیں لکھ کے نا کنے آیتاں تے پہاڑ دی غار دے بار جا کے تے اندر سڑ کے کہنے لگا استاد جی اے 3 مصرے میں لکھے نے، چوتھا نہیں یاد آ رہا تے ذرا ملدہ جلدہ چوتھا مصرہ بنا کے انہوں ربائی بنا دیو، انہوں ربائی بنا دیو. ربائی وچ 4 مصرے ہوندے نے، کہنے لگا انہوں ربائی بنا دیو، 3 مصرے میں لکھ لینے، چوتھا تسی لکھ دیو. انہوں استاد نے جدوں اے پڑھیا تے انہیں جدوں لکھ کے بار سٹیا نا تے شاگرد نے اٹھا کے پڑھیا تو اتے پتہ کی لکھیا ہے پڑھا. نوجوانوں دے استاد نے دروں لے کے بھیجا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. مَا هَذَا كَلَامُ الْبَشَرِ. چوتھا انہیں مصرہ لے کے بھیجا کہنے لگا ما ذا کلام البشر، ایک کسے بندے دا کلام ہی نہیں، ایک کسے بشر دا کلام ہی نہیں. نوجوان اللہ نے قرآن دی صورت یا اصل نازل کر دی تھی. 15 صدیاں بیت گئیاں، آج تک کوئی اسلام دے چیلنج دے جواب نہ دے سکیا. اللہ نے رجا فرمایا فاتو بصورت من مثلہ، فرمایا کوئی قرآن دی ایسے چھوٹی صورت ہی مثل لائے آؤ. پر کائنات دی تاریخ گواہ ہے نہ کوئی قرآن دی صورت ہی مثل آئی ہے، نہ کوئی محمد دی صورت ہی مثل آئی. واہ مدینے دے تاجدارا، ایسا اللہ دے محبوب نے کلام کیتا تے رب نے یار تے نازل کیتا کہ اعلیٰ حضرت فاضل بریلی فرماندے نے تیرے آگے یوں ہیں دبے لچے فصحا عرب کے بڑے بڑے، کوئی جان منہ میں زبان نہیں بلکہ جسم میں جان نہیں. وہ جنہاں نو بڑا بولیاں تے مان سی نا ساڑھے ورگا کون بول سکتا ہے. وہ اپنے آپ نو عربی تے باقی دنیا نو عجمی کہندے سن. عجمی دا مانا گھونگا، گھونگا لوگاں نو اپنے سامنے گھونگا سمجھدے سن کہ انہاں نو بولنا ہوندہ ہی نہیں. سارے دنیا نو عجمی تے اپنے آپ نو عربی کہندے سن. پر انہاں عربیاں نو رب نے چیلنج کیتا، فرمایا تو انہوں بڑا مانے نا بولیا تے کوئی تے میرے یار ورگا بولو تے تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو. ہاتھ نہ چکے ہو مت کہ درے کوئی شہید نہ ہو جائے. اچھی آواز کر کے اچھا بولو سبحان اللہ. تو گرامی قدر حضرات ایتے ہو گیا میں سورت دا مختصر جیا تو ہنو تعارف کرایا کہ کتنی عظیم سورت ہے. الفاظ دے لحاظ نال چھوٹی پر عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی سورت، چیلنج والی سورت.
فَأْتُوا بِصُورَةٍ مِّن مِثْلِهِ دا مصداق اس آیت مبارکہ نو ان آیات بینات نو اللہ نازل کیوں کیتا؟ کملی والے آقا علیہ السلام دے بیٹے فوت ہو گئے تو بیٹیاں جوان ہو گئیں، 3 بیٹے تھے، 4 بیٹیاں اللہ نے عطا فرمائیاں، بیٹیاں جوان ہوئیاں، بیٹے بچپن چ انتقال کر گئے۔ حضور دے بیٹے حضرت عبداللہ یا حضرت قاسم دا انتقال ہویا تے ہر میں کعبہ چ بیٹھ کے نہ تے ایک کافر دے منہ چ نکل گیا، کہنے لگا محمد ابتر ہو گئے، معاذ اللہ، کہنے لگا خبردار محمد نو پتھر کوئی نہ مارے، نہ انہوں دی تبلیغ دا کوئی رستہ روکے، کوئی انہوں تنگ نہ اج تو بات کرے۔ پوچھا کیوں؟ تو کدھر کلمہ پڑھ لیا؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، محمد دا پتر کوئی نہیں، تے جدی اولاد نورینہ نہ ہوئے او دے بعد انہوں کون یاد کرے گا؟ جدے بچے ہی نہ ہوں انہوں کون یاد کر دے؟ کہنے لگا محمد دے بعد او دا ذکر ختم ہو جانا، دوسری گل او دے بعد او دی نسل بھی ختم ہو جانی، کیونکہ پتر ہی کوئی نہیں تے نسل کی میں جاری رہے گی۔ کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے نے، پنجاب اچ کسے دا بچہ نہ ہوئے، اولاد نورینہ نہ ہوئے تو لوگ کہتے ہیں فلاں بندہ اوتر ہے، پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر ہے۔ ہن کافر نے جدا نام آس بن وائل انہیں 3 جملے بولے، محمد دے بعد او دا ذکر بھی بند، او دی نسل بھی ختم، تے معاذ اللہ ابتر ہو گئے۔ انہیں 3 مینے مارے، رب نے 3 ہی آیتاں نازل کر دیتی ہیں۔ انہاں 3 آیات وچ اللہ نے دے مینے دے جواب بھی دے دیتے تے یار نو تسلیاں بھی دے دیتیاں۔ ہن رب نے کی فرمایا؟ پڑھی قرآن، اچھا بولو۔ میں قرآن دی سورت دا مختصر جا بس وقت تھوڑا تعارف پیش کرنا ہے کہ سورت الکوثر ہے کی ایدہ اعجاز ویکھو، ایدہ اللہ دا کلام دی فصاحت بلاغت ویکھو۔ اللہ نے رجاب فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، پروردگار نے فرمایا کملی والے روئینا کی ہویا جی ایسا پتر لے لے ایسا کوثر عطا کر دیتا ہے۔ عرض کی تھی اللہ کوثر پتران دا نعم البدل کیویں ہو گیا، عرض کی تھی اللہ میرا پتر ہی کوئی نہیں، کافرہ نے مینو مارے محمد دا ذکر کسے نہیں کرنا۔ اللہ نے فرمایا کملی والی اچھا تینوں کوثر عطا کر دیتا ہے، ایک اندہ تیرا ذکر جاری نہیں رہے گا، ساڈا تیرے نال وعدہ ریا، جگ بھی ذکر تیرے کرے گا، رب بھی ذکر تیرے کرے گا۔ فرمایا کملی والے جے گلی گلی تیرے میلاد نہ کرا دے مینو محمد رب کون آکھے گا؟ فرمایا ورفعنا لک ذکرک، اے تیرا ذکر بند کری جان گے، میں بلند کری جاواں گا۔ اللہ نے فرمایا ذکر بھی جاری رہے گا۔ عرض کی تھی اللہ کافر نے مینا مارے آئے، محمد بعد دی نسل جاری نہیں ہونی۔ اللہ نے فرمایا کملی والے نسلہ اینا دی مک جانیاں نے۔ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، تیری اولاد میں علی دے صلب وچ رکھ دیتی ہے۔ سونیا پنڈ پنڈ سید ہونگے، ہر شہر وچ سید ہونگے، ہر ملک وچ سید ہونگے، قیامت تک سیدان ہوے کہ زمانہ کہے گا اے سید اولاد علی دی نے آل نبی دی۔ فرمایا بیکھی سونیا ترجمہ کروا کے دیواں میاں محمد بخش رحمت اللہ علیہ کرو، جنہوں حضور دی آل نال جنہ پیارے ہونا اچھا بولے سبحان اللہ۔ عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینے آل نبی اولاد علی دی، آل نبی اولاد علی دی، صورت شکل اونا دی
नाम लिया बस नाम लिया लख पाप नहीं रहते ते मैल अंदर दी जांदी। फरमाया ओ जड़ी अली दी औलाद होवेगी ना कमली वाले ओ तेरी ही हाल होवेगी। लोकां दी नस्लां पुत्रां तो जारी होंदियां तेरी नस्ल असीं तेरी बेटी फातिमा तू जारी करांगे। आखिया जिक्र भी जारी रहेगा नस्ल भी जारी रहेगी। ते आख्या या अल्लाह वो जड़ा उन्हें तीसरा महीना मारे मुहम्मद अबतर हो गए ने। फरमाया तू बस नमाज ते कुर्बानी करी जा ते वेखी फिर इन शानी अका हुआ लबतर। फरमाया सोने जी इन्होंने औतरा करके ना मारा ते मुहम्मद रब कौन आखेगा। यजीद दे 14 पुत्र सन ते ओदा ते नां लैन वाला कोई नहीं औतर हो गया। हुसैन दा ते इको ज़ैनुल आबिदीन करबला चो बच के आया से। पर वेख अज सैयदां दी बहार इहदा मतलब कौसर दे वादे भी पूरे हो रहे ते अबतर दे वादे भी पूरे हो रहे। फरमाया इन्ना आतैना कल कौसर असा तेनों कौसर दिता एक होंदा दिता मैं तुहानू कोई चीज़ देवां तुसीं मैनू दिओ। तुहानू भी खतरा रहेगा कि आसी साहब किधरे आ चीज़ दे के वापस ना ले लें। मैनू खतरा है कि तुसा मैनू दिती ये चीज़ मुमकिन है किसी दिन रंजिश हो जाए तो आखो जी मेरी चीज़ वापस करो। मुमकिन है क्योंकि किसी ने चीज़ दे दी है ना मालिक वापस भी ले सकते। पर अल्लाह ने यह नहीं फरमाया कि महबूबा सा तेन कौसर दिता होर आसान करा। मैं तुहानू एक घड़ी दे के ना ते मैं आखां जी ये तुहानू दिती तुहाडे ज़हन च ख्याल रहना खतरा रहना मुमकिन है फिर किसी दिन आखन वापस करो। और जिस दिन मैं उतार के आखिया ने तुहानू दे दी फिर वो खतरा मुक गया कि ये तो मैनू दे दी जदों दे दईए फिर वापस नहीं लाई दी। अल्लाह फरमा इन्ना आतैना कल कौसर आ जड़ा कौसर है ना ये तेनों दे दिता है हुण असां वापस नहीं लेना असां तेनों कौसर ही दे दिता है। बई उत्थे ते पुत्र फौत होया सी ते काफिरा मेना मारिया सी मुहम्मद दा जिक्र ते नस्ल जारी नहीं रहनी ते अल्लाह को जवाब दे रहा कौसर दे दिता है। नहीं कोई गल नहीं बनी। ज़ाहरी तौर पर सानू समझ नहीं आ रही कि कौसर पुत्रा दा टेबल बदल के भी हो गया। अल्लाह फरमा कौसर दिता हुणे कौसर की है कौसर दा मतलब की है। हजरत इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला अन्हुमा लफ्ज़ कौसर दी तफसीर करदे फरमांदे ने आप फरमाते हैं कि खैर कसीर हुवा खैरुल कसीर हर खैर दी कसरत ज्यादा होना इन्हू कौसर कहते हैं। एक लफ्ज़ कसीर एक कसरत एक कौसर। कसीर भी ज्यादा नू कहते हैं कसरत भी ज्यादा नू कहते हैं कौसर भी ज्यादा नू कहते हैं। अल्लाह ने यह नहीं आख्या तुहानू कसीर दिता ये भी नहीं आख्या तुहानू कसरत दी। अल्लाह फरमा कौसर दिता क्यों। कसीर ते कसरत उस ज्यादा नू कहते हैं कि जेड़ा गिनती च आ सके। ए बंदे बैठे हो एक कौसर नहीं एक कसीर ने क्योंकि जिन्हें जा सकते हैं। पर जो आई ना यार दी बारी अल्लाह कसरत ते कसीर नहीं फरमाया कौसर फरमाया असा तेनों इन्ना दिता गिनती मुक जाए। हुण तुसीं अज भी नहीं समझे मैं होर ना आसान कर देवां कुरान की जुबान विच कौसर की है। यह जिहड़ा जमीन ते आसमान ते माफी हा जो कुछ इहदे विच ना पूरी कायनात अजकल इंटरनेट से तुसीं तस्वीर वेखदे हो या कोई वीडियो देखदे हो कि जमीन जिहड़ी है ना बिल्कुल एक नुक्ते की तरह है। इतनी बड़ी कायनात है कि जमीन ते यह जिहड़े इंसान लगे फिरदे ना यह जिहड़ी साडी कायनात है ये पूरी कायनात के अंदर एक नुक्ते जितनी भी औकात नहीं। इतनी बड़ी कायनात है
پر آ جڑی پوری کائنات ہے نا یہ بارے رب پتہ کی فرماندا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ فرماندا ہے جے تو گنتی کرنا چاہے نا میری نعمتاں دی تے تیری گنتی مک جانی ہے میری نعمتاں ختم نہیں ہونیاں اچھا آپ ہی کہہ رہا تیری گنتی مک جانی میری نعمتاں ختم نہیں ہونیاں یہ دا مطلب ہے ساڈی نظر چ او بے شمار ہے عرض کیتی یا اللہ ساڈا جڑا بے شمار ہے او تیری نظر چ کی ہے تیری نظر چ کی ہے اللہ فرما کل متاع الدنیا قلیل فرمایا آ جڑا پوری دنیا دی متاع ہے نا آ جڑی کائنات ہے اللہ فرماندا میری نظر چ قلیل یا میں چھوٹی جی تے تھوڑی جی اچھا سانو کہندا گنتی نہیں ہو سکدی تے جڑی ساڈی گنتی چ نہیں نہ ہوندی اونوں کہندا میری نظر چ قلیل ہے او مینوں سچی دس جیڑا قلیل جیدہ ساڈی گنتی چ نہیں آوندا تے جنوں کوثر انہیں دیتا ہوئے انہوں کون گن سکدا ہے جیدہ قلیل ساڈے کولوں نہیں گنیا جاندا تے جنوں او آکھے کوثر دیتا او دے کوثر نو کون گن سکدا ہے جیدی قلیل دی گنتی نہیں ہو سکدی جیدی قلیل دی عظمت تک نہیں پہنچ سکدا او دے کوثر نو کون پہنچے فرمایا کوثر ہن کوثر کیے کریے گفتگو دیتے انا اساں دیتا اساں آتینا کل آتینا الرسول نہیں آتینا المحمد نہیں آتینا الاحمد نہیں انا آتینا کل تینوں دیتا کی دیتا الکوثر ہر خیر دی کثیر تے کثرت تینوں دیتی ہر خیر دی ایک خیر کی اگے جا کے عرض کرنا ایک گل نو سمجھنا انا آتینا کل کوثر یہ نہیں آکھیا انا آتینا الرسول انا آتینا النبی نبی نو دیتا رسول نو دیتا ہو سکتا کسی نو خیال آؤندا ہو رہے جدو نبی تے رسول دے دعویٰ کیتا اللہ ہو رہے ادوں دیتا فرمایا نہیں جدوں دا تو ہے میں نا اسا تینوں ادوں تو لے کے جدو تک تو ہے میں ادوں تک ہی دیتا ہے ہاں نبوت نالے دا کوئی تعلق نہیں اے بھی نہیں کہ کملی والا تو ساڈا کم کیتا ہے دنیا نو پیغام دیتا ہے تے اسے انعام وچ دیتا ہے نہیں نہیں اے ہے ہی تیرا اسا بنایا ہی تیرے واسطے بھی سونیا پیار ہی تیرنا لینا ہے کہ اسا ہر خیر کثیر تینوں دیتا ہے انہیں خیر کثیر کوثر کیے آئیے میں کو اور اتھے آگے چھوٹا جے نکتہ عرض کر دے ماں قرآن اچھ ایک لفظ تکاثر ایک لفظ کوثر تکاثر دا معنی بھی زیادہ کچھ چیز زیادہ ہوئے نا تو انہوں تکاثر کما گے کچھ چیز بہت زیادہ ہوئے تو انہوں بھی کوثر کما گے خیر کثیر ان قرآن اللہ نے او تکاثر دا بھی ذکر کیتا تے کوثر دا بھی ان تکاثر تے کوثر چا فرق کیے پڑھیں قرآن اچھا بولو اللہ نے رشاد فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر پروردگار نے فرمایا تو انو کثرت نے ہلاک کر دیتا کثرت نے ہلاک کر دیتا حتی زرتم المقابر حتی کہ تسی قبران تک پہنچ گئے ہر بندے دا دل کردہ ایک کوٹھی دی جگہ دو ہو جائے ہر بندے دا دل کردہ ہے میری ایک فیکٹری دی جگہ دو ہو جان میرے کو لکھ روپیہ 2 لکھ ہو جائے ہر بندہ زیادہ چاہتا ہے ہر چیز زیادہ چاہتا ہے اللہ فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر پروردگار نے فرمایا ہلاک کر دیتا تو انہوں کثرت نے ہلاک کر دیتا ایدہ مطلب کثرت ہلاک بھی کر دیں دیئے پر قادی کثرت ہلاک کر دیئے اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلك
فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ پروردگار نے فرمایا ایمان والو اولاد ماضی محبت لا تلہکم کدرے دونوں ہلاک نہ کر دے بے اولاد تے ماضی محبت اولاد ماضی محبت کدرے دونوں ہلاک نہ کر دے بے فرمایا جے انجی ہو گیا فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ فرمایا تُسی گھاٹے والے ہو جانا ہے پتہ لگیا اولاد بھی زیادہ ہو جائے او دی محبت بھی خسارہ ہے او بھی ہلاک کر دیں دیئے ماں دی محبت زیادہ ہو جائے او بھی ہلاک کر دیں دیئے اللہ فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر پروردگار نے فرمایا دونوں کثرت نے ہلاک کر دیتا کثرت نے ہلاک کر دیتا پر جدوں یار دیواری آئی فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والیا اسائے آپ تینوں کو سر عطا کر دیتا ہے عرض کی دیا اللہ کثرت سے ہلاک کر دیں دیئے پر جدوں یار دیواری آئی اللہ نے تکاثر نہیں کیا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا شر دی کثرت ہلاک کر دیں دیئے پر اساں تینوں خیر دی کثرت عطا کر دیتی ہے ہر خیر دی کثرت عطا کر دیتی نوجوانوں حسن زیادہ ہو جائے وہ بھی فتنہ پھیلا دیندہ ہے دولت زیادہ ہو جائے انسان جو تکبر آ جاندہ ہے طاقت زیادہ آ جائے انسان جو غرور آ جاندہ ہے دولت زیادہ آ جائے انسان بہک جاندہ ہے حسن زیادہ ہو جائے شہرت زیادہ ہو جائے انسان کلو سنبھالی نہیں جاندی نوجوانوں انسان بکھر جاندہ ہے پر جدوں یار دیواری آئی اللہ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والے آؤ اسا تینوں کو سر عطا کیتا ہے عرض کی دیا اللہ کو چیز پوتی ہو جائے اتے ہلاک کر دیں دیئے اللہ فرمایا وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین اللہ فرمایا عطا بھی اسائی کیتا ہے راکھی بھی اسائی کرنی عطا بھی اسائی کیتا ہے راکھی بھی اسائی کرنی ہے ان سنی ماں دا بچہ بولے سبحان اللہ بے مرشدہ چپ روے جدہ مرشد مولا علی ہے او بندہ بولے سبحان اللہ فرمایا کملی والیا اونج تے تکاثر ہلاک کر دیندہ ہے پر تینوں اساں کوثر دیتا ہے تے رکھ بھی اسی کرانگے کوثر کی ہے ہر خیر کثیر ہر چنگی چیز تے ہر چنگا کم تے ہر چنگا عمل ہر چنگی نعمت چنگی بھائی شر دی بھی کثرت ہوندی ہے شر دی بھی شر وہ تکاثر ہے ہر شر دی کثرت تکاثر ہے ہر خیر دی کثرت کوثر ہے یار نے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اسا تینوں ہر خیر دی کثرت دیتی ہے تے اینی کثرت کہ گنتی مک جائے تیری کوثر نہیں مک سکتے بعض علماء نے فرمایا کہ کوثر تو مراد حوض کوثر ہے بعض نے آکھا کہ نہر کوثر ہے جنت ایک نہر ہے او دا پانی ساڑھے پانی نالو دودھ نالو بھی شفاف صاف چٹا شہد نالو مٹھا او دے کنارے موتی دے بنے نے تو دی زمین کستوری دی بنی نہر وچ پانی چل رہا دودھ نالو سفید شہد نالو مٹھا برف نالو ٹھنڈا یہ نہر اینو نہر کوثر کیا جاندہ ہے ایک حوض کوثر ہے حوض جنت وچ نہیں وہ محشر دے میدان وچ ہوے گا چھوٹا جا حوض پر وہ چھوٹا بھی ساڈے والو چھوٹا نہیں ادھروں چھوٹا ہے ساڈے لیے بھی کوثر ہے ساڈے لیے بھی کوثر ہے ادھر چھوٹا ہے کیونکہ نہر کوثر ہے تے ہن وہ حوض کی تے نہر کی ہے
قیامت میں جدو پیاس لگنی نا محشر دے میدان وچ جنت جاون تو پہلے پہلے پیاس لگنی ہے تے اس نہر وچوں چھوٹی جی نالی بنا کے تے او ہاؤس بنایا جائے گا محشر وچ قدرتی ہوے گا تے او دے وچوں پانی نہر وچوں ہی آوے گا تے نبی پاک نے فرمایا او دے ارد گرد انج پیالے ہون گے جویں آسمان تے ستارے بکھرے ہیں حضور نے فرمایا غلام آندے جان گے تواڈی میری ملاقات حضور نے فرمایا کوثر تے ہوے گی سید عالم نے ارشاد فرمایا اتھے آ جایا جو اتھے ملاقات ہوے گی تے حضور نے یہ بھی فرما دیتا میں اتھے بیٹھ کے اپنا کوثر پہ ویکھنا اور نبی کریم نے فرمایا جدو غلام آمن کے میں ایک ایک پیالہ بھر کے پلاندا جاواں گا جڑا ایک باری حضور دے ہتھوں دودھ پی لوے گا پانی پی لوے گا نو قیامت تو بعد کدے نہ بھوک لگے گی نہ پیاس ہاں کھائے گا ضرور پیے گا ضرور پر بھوک نہ نہیں لذت لے اسی بھوک تنگ کرے کھانا کھانے پیاس لگے پانی پینے نہیں اتھے بھوک پیاس مک جانی ہے جدو حضور نے حوض کوثر دا جام پلا دینا ہے بھوک نہ نہیں کھانا پیاس نہ نہیں پینا جنت چ جا کے صرف لذت واسطے کھانا پینا بھوک نہیں لگنی میرے نبی نے بھوکا ہی مکا دینی ہے پیاس ہی مکا دینی ہے بعض علماء نے فرمایا کہ جو تو مراد نہر کوثر اور حوض کوثر ہے انہوں کوثر کیا جاتا ہے وہ بھی ٹھیک ہے پر کوثر دا معنی کثرت کسی چیز دا زیادہ ہونا پھر انہا زیادہ کہ گنتی تو بار ہو جائے کافر نے مینا ماریا محمد دا پتر کوئی نہیں نسل نہیں جاری ہونی اللہ فرمائے انہا آتینا کل کوثر تینوں اینی نسل دیواں گے اینی نسل دیواں گے اینی نسل دیواں گے کہ لوگاں دی تے مک جانی ہے پر تیری نسل دی کو گنتی بھی نہ کر سکے گا یہ دا مطلب ہے کوثر تو مراد نسل رسول ہے جڑے سید زادے نے جڑی سید کائنات دی اولاد پاک ہے یہ کثرت ہے یہ کوثر ہے یہ آل رسول بھی کثرت ہے انہیں آکھا تیرا ذکر کسے نہیں کرنا اللہ فرمایا ذکر تے تیرے جگ ہی کرے گا جڑی امت ہے نا یہ کوثر ہے میرے تیرے نبی نے فرمایا قیامت نو 120 صفحہ ساریاں امتاں دیاں ہون گیاں مشرق تو لے کے مغرب تک ایک سودی صف ہوئے گی حضور نے فرمایا انہیں 120 صفحہ وچوں 80 محمد دے نوکرہ دی ہون گیاں 40 صفحہ سارے نبیاں دی امتاں 80 صفحہ صرف محمد عربی دے نوکرہ دیاں آئی کوثر اور تسی بھی کوثر ہی اچھا بولو سبحان اللہ میں تو تسی اسی سارے کوثر بیچی ہاں جڑی حضور دی امت دی کثرت ہے نا یہ بھی کوثر ہے بعض علماء نے یہ لکھیا کہ نبی پاک دی امت دے جڑے علماء تے صلحاء تے اولیاء نے نا یہ کوثر میں پچھلی امتاں تو بھی علماء ہے پر جدو کملی والے دی امت علماء دی باری آئی نا اللہ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ سونیاں اساں تینوں انج کوثر دے وانگے انہیں علماء انہیں اولیاء کہ میرے نبی نے فرمایا علماء امتی کا انبیاء ابن اسرائیل فرمایا جیڑا کام پچھلی امتاں دے نبی کر دے رہے نے وہ محمد دی امت دے ولیاں کر چھڑ گا وہ نبی لوگوں نے ہدایت دے دے سن فرمایا میرے بعد نبی نہیں ہونا یہ ڈیوٹی ہن میں ولیاں دی لا چلے ہیں تے علماء دی لا چلے ہیں یہ لوگوں دی ہدایت دا باعث بنن گے تو حضور علیہ السلام دی امت دی علماء صلحاء اولیاء ایک کوثر نے اللہ فرما اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ اساں تینوں انہیں دیواں گے انہیں دیواں گے انہیں دیواں گے کہ گنتی مک جائے گی کملی والے ویکھی تیرے چرچے ہوندے ہی رہن گے ابھی وعدہ پورا ہو گیا ہن ہر خیر کثیر مثلا نبیاں نو بھی موجزے دیتے پر حضور دے موجزات بھی کوثر نے نبیاں نو کنے موجزے کسے نو 1 2 3 4 5 6 7 8 9 حضرت موسیٰ نو 9 دیتے سب تو زیادہ 9 موجزے یعنی گنتی وچنے گنے جا سکتے پر جدو آئی نا یار دے موجزے دی بات فرمایا کوثر ہی گنتی موک گئی سونے میں تینوں انہیں موجزات عطا کر دے مانگا انہیں موجزے دیتے کہ گنتی ختم ہو جائے کوئی کملی والد موجزات دی گنتی نہیں کر سکتا قرآن آج بھی میرے نبی دا موجزہ کفر آج بھی میرے نبی دے قرآن دا چیلنج قبول نہیں کر سکتے 15 صدیاں بیت گئیں میرے نبی دا آج بھی موجزہ ہوئے نبی ٹر گئے تھے موجزے نال ہی ٹر گئے
میرے نبی زندہ تے اج بھی موجودہ زندہ. اے قرآن میرے نبی دا موجودہ, اے حافظ قرآن, اے سارے میرے نبی دا موجودہ. کوئی کتاب آج تک زبانی نہیں یاد کر سکیا, پر قرآن ایسی کتاب ہے 3 سال دا بچہ بھی حفظ کر لیندہ ہے, 90 سال دا بابا بھی حفظ کر لیندہ ہے. اجڑا سینے چ قرآن محفوظ ہے, یہ بھی میرے نبی دا موجودہ ہے. ایسا اللہ نے کوثر عطا کر دیتا. فرمایا جڑی خیر ہے نا, جے تے بھائی حسن خیر ہے پھر وہ بھی کوثر ہے. ایسا حسن کوئی سونا ہوئے نا تو آپ ہی سونا ہوندہ ہے, پر میرا نبی وہ حسن والا ہے, کوثر حسن ہے نا, کہ ایک صحابی دا رنگ کالا سی تو آ کے کہنے لگے تسی ایڈے سونے ہو میں کالا, منو بھی گورا کرو. اب میرے والے دیکھو, نبی پاک نے اپنا ید اللہ والا ہاتھ اس طرح کر کے وہ چہرے تے پھیریا. اعلیٰ حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماندے نے کہ وہ صحابی اتنے گورے ہو گئے کہ جدو گلی وچ گزرتے سننا اج میں سورج دیاں شعاواں ایک چیز نال منقص ہو کے تے گلیاں دیاں دیواراں تے پیندی ہے نا, اس صحابی دے چہرے دا نور انج دیواراں تے پیدا سی. اور جدو سونے ہو کے ٹورے نا, کیونکہ کوثر نے دیتا ہے نا, کوثر نے حصے جو دیتا ہے نا, تے او ٹوران لگے تے نبی پاک نے فرمایا آنا سمجھی کہ میں تینوں ہی سونا کیتا ہے. فرمایا جا اج تو بعد جنوں تو ہاتھ لا دے گا وہ بھی سونا ہو جاوے گا. تے جے حسن کوثر ہے تے پھر کوثر ہی عطا کر دیتا ہے. جے حسن خیر ہے تے کوثر ہی دیتا ہے. جے علم خیر ہے تے پھر علم بھی کوثر دیتا ہے. یہ موجودہ خیر ہے پھر وہ بھی کوثر ہے. یعنی ہر خیر دی چیز جو نو خیر سمجھ دیو, اللہ فرماندہ خیر کثیر دے دیتا, جنہوں ہوئی شاید کوثر دیتی ہے. دنیا دیاں گنتیاں مک جان, محمد عربی دیاں عظمتہ ختم نہیں ہو سکتیاں. نوجوانوں سورہ کوثر تو پہلے انہوں نے دیگر سورتہ بھی نازل کیتیاں, انہاں سورتاں بھی اللہ نے یار دی شانہ بیان کیتیاں. کدھر فرمایا بدوحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا. اللہ نے فرمایا کملی والے آؤ, تیرے رب نے تینوں چھڑیا بھی نہیں, تیرے نال ناراض بھی نہیں. ما ودعک ربک وما قلا. اللہ نے فرمایا نہیں نہیں ایسا تینوں نہیں چھڑیا. وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى. یہ بھی فرمایا جل جوں بیلا گزرتا جائے گا اسی تیریاں شانہ ودا دے جاواں گے. اگے فرمایا وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. تیرا رب اینا تینوں دے گا, سونیا تو راضی ہو جائے گا. اگے جا کے ارشاد فرمایا أَلَمْ نَشْرَحْ لَكَ صَدْرَكَ. اساں تیرا سینہ تیرے واسطے کھولے آؤ. وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ. جڑے بوجھ نے تیری کمر نو توڑے آؤ, اساں بوجھ بھی تیرا ہلکا کر دیتا ہے. اللہ فرمایا کملی والے آؤ, اساں تیرا سینہ بھی تیرے واسطے کھول دیتا ہے. کدھر فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اساں تیرا ذکر بھی بلند تیرے واسطے کر دیتا ہے. اللہ یار دیاں شانہ گنوائی جا رہے آؤ, گنوائی جا رہے آؤ. ادھر قرآن دے 30 پارے بھی پورے ہو گئے. اللہ یار دیاں شانہ سنائی جا رہے آؤ. جدو 30 پارے تے کلام ختم ہون لگا, آخر تے جا کے فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. فرمایا قرآن مک چلے آئی, سپارے ختم ہو چلے نہیں. کیڑی کیڑی گنتی کرا کے دساں بس اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. فرمایا کی گن کے دساں, کی گن کے دساں بس اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. جتھے گنتی بک جیسا تینوں اتھے عطا کیتے. گرامی قدر حضرات, ایک چھوٹی صورت. اچھا وہ بچہ کہندہ اتھے شیرو پڑھ دیو, پڑھیے رل کے میں نہ پڑھو گے تسی. اچھا کدہ دل کر دے جدو قیامت نو حضور دے نات خانہ دی لسٹ بنے وچ میرا نام لکھیا ہوئے, وہ بندہ ہاتھ کھڑے کرے بار. اتھے رکھے میں ویکھنا کنے نہیں بلا کھڑے کیتے.
ان سارے مل کے پڑھو یہ کیڈا میٹھا جا ترجمہ ہے کی نہ کی تیار نے ایک یار واسطے کی نہ کی تیار نے ایک یار واسطے کی نہ کی تیار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے اور دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے ہن میرا دل کردا تسی پڑھو تے میں سنا حضور دا امتی رج کے بولے کی ایک باری پھر پڑھو کی ایک کی نہ کی تیار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ کی نہ کی تیار نے ایک یار واسطے کی نہ کی تیار نے ایک یار واسطے رب محفلاں سجائیاں نے سرکار واسطے نبی کہندا میرا سارا کچھ تیرے واسطے تو اتوں آواز آؤندی ہے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ اسی بھی جو کیتا ہے تیرے واسطے ہی پہ کرتے ہیں یہ دا سارا کچھ او دا ہے یہ دا سارا کچھ یہ دا ہے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ میری توڑی حاضری قبول فرمائے